محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں اپنے محترم بھائی حضرت مولانا مزمل خان پسروری صاحب کو کہ وہ مائک پہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریام خیر الورا صدر العلام شمس الضحیٰ بدر الدجام مصدر مہر و وفام سر چشمہ صبر و رضام منبع رشد و ہدام صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ۔ جڑے ساتھی تشریف فرماؤ نبی دا نام سن کے گج وج کے پڑھنا صلی اللہ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دی ذات اقدسہ مبارکہ مطہرہ اور طیبہ دے۔ محترم بھائیو، واجب الاحترام بزرگو،
جتھوں جتھوں بھی ماشاءاللہ تسی اللہ اور اس دے رسول دی محبت لے کے تشریف لے کے آئے ہو، میں تانوں مبارکباد پیش کرنا کہ تسی بہت ہی نیک مقصد واسطے تشریف رکھ دے ہو۔ اللہ رب العالمین تہاڈا آنا قبول و منظور فرمائے، اور ختم نبوت دا مسئلہ ایک ایسا مسئلہ ہے، اس دے اندر تھوڑی جہی حرکت کرنے والے واسطے بھی بہت بڑی خوش خبری ہے، اور تسی تے ماشاءاللہ انی سردی دے اندر لمبا سفر کر کے آئے ہو۔ انشاءاللہ اللہ ساڑی نجات دا سبب بنائے گا۔ اس واسطے جب تک بیٹھنے جاگ کے بیدار ہو کے انشاءاللہ اپنے اپنے وقت دے علماء ہون گے، اور تسی انشاءاللہ انہاں دے بیانات تو محظوظ ہوو گے۔ محترم بھائیو، اسی الحمدللہ فخر نل کہنے ہاں، سینہ چوڑا کر کے باواں دوویں کھلار کے اللہ دے فضل و کرم دے نال اور پورے ٹور نال اور پورے ٹیکے نال اس بات دا اعلان کرنے ہاں کہ اساں اس پیر دا لڑ پھڑیا ہے، اساں اس بدر منیر دے پیچھے لگے ہاں جنہ دی ذات ورگی کائنات وچ ذات کوئی نہیں، میرے محمد دی بات ورگی کائنات وچ بات کوئی نہیں۔ میرا نبی ہر لحاظ نہ لالا ہے، اور میں بے بانگے دہل اس بات دا اعلان کرنا چاہنا، میں جس نبی دی عزت واسطے، جس نبی دی حرمت واسطے، جس نبی دی ختم نبوت دی پاک چادر واسطے اے پروگرام راتاں دے اور دن دے اور اتنے خرچے، اللہ میرے قائدین دی زندگی چ برکت عطا فرمائے، کہہ دیو آمین۔ یہ سارا کچھ اسی کیوں کر رہے ہیں؟ اس واسطے کر رہے ہیں کہ جڑے ساڈے پیر و مرشد نے، جڑے نبیاں دے امام نے، جڑے شیما دے ویر نے، جڑے ساری کائنات دے نبیاں دے امام نے، اللہ ذوالجلال دی قسمیں انہاں دا مقابلہ ہے ہی کوئی نہیں، لاسانی شخصیت نے، اور اوتے او نبی نے جنہ دا حیا آسمان دے نورانی ملائکہ بھی کر دینے، جنہ دا حیا جنات بھی کر دینے، جنہ دا حیا درخت بھی کر دینے، جنہ دا حیا جناب پتھران دے کینکر بھی کر دینے۔ اسی اس پیغمبر دی ختم نبوت واسطے نکل چکے ہیں، جس پیغمبر دا حیا ذرہ ذرہ کردہ ہے، ایک ایک انسان کردہ ہے، ایک ایک توحید والا کردہ ہے، اور اللہ دے فضل و کرم دے نال اسی مرتے سکنے ہیں، اسی کٹتے سکنے ہیں، اسی اپنے بچے تے ذبح کروا سکنے ہیں، لیکن نبی آخر الزمان دی ختم نبوت تے آن چاہون دے آنگے نہیں۔ اور اسی نال نال اس بات دا بھی اعلان کرنا چاہنے ہیں، اسی کوئی ایسا قدم نہیں اٹھاواں گے جدے نال ساڈے ملک دا امن تباہ ہوئے، جدے نال ساڈے ملک دا امن تے سکون، اور لوگوں فوتگیاں اگے ہسپتالاں چ جا کے ہوندیاں سن، ہن ایمبولنساں چ ہو رہیاں نے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے دشمناں نو بھی معاف کر دینے والے اے پیغمبر نے سانو درس نہیں دیتا کہ اسی آمنہ دے لال علیہ السلام دا نام لے کے چوک بند کر دئیے، رستے بند کر دئیے۔ ہاں اگر کوئی ناپاک ہاتھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت نو پائے گا، اسی انشاءاللہ عبدالوحید بٹ صاحب دی قیادت دے اندر، پروفیسر ساجد میر صاحب دی قیادت دے اندر انشاءاللہ اے ہو جے ناپاک ہتھاں نو جسم نالوں جدا کر دیاں گے۔ انشاءاللہ جڑی زبان بولے گی گدی چو کر دیاں گے، جڑی قلم چلے گی انشاءاللہ قلم نو توڑ کے رکھ دیاں گے۔ ملک دا امن بھی تباہ نہیں کرنے والے، لیکن نبی دی حرمت تے مر مٹن والے آندہ گروہ، مر مٹن والی جماعت جنہوں اہل الحدیث کیا جاندہ ہے، اسی اللہ دے فضل و کرم دے نال میرے قائدین نو ماشاءاللہ اللہ نے انہی عزتاں عطا فرمائیاں نے۔ اللہ دی قسمیں جہو جی سیانا پن، جہو جی حلم بردباری، جہو جی اللہ نے عقل و دانائی رشد و ہدایت اللہ نے میرے قائدین نو عطا فرمائیے، کسے نو بھی نہیں۔ اللہ دے فضل و کرم نال اے اللہ دی توحید بھی بیان کر دینے، لیکن دنیا نو تنگ نہیں کر دے، رستے چرستے بند نہیں کر دے، نبی دی ختم نبوت دا پرچم بھی لہران دینے، لیکن اپنے مسلمان انتظامیہ نو تنگ نہیں کر دے۔ آؤ میں اس نبی دا چند منٹاں جو ذکر کرنا چاہنا، جدا ذکر عرشہ والا خدا بھی کردہ ہے، جدا ذکر نورانی ملائکہ بھی کر دینے، جدا ذکر جناب جنو یاد تے جنو سلام پتھر بھی کر دینے، درخت بھی جدا حیا کر دینے۔ جنہ دا نائے جناب محمد
میرے نال بولو انج گل نہیں جے چلنی اللہ دی قسم جننے تسی ہو تواڈی آواز میرے نال بہتی ہونی چاہیے ڈرنا نہیں گج کے نبی دا نام سن کے کی کہنا صلی اللہ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرمان دینے آواز آ رہی ہے یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کیڑیاں عزتاں لے کے آیا میرا مصطفیٰ کیڑیاں رفتاں لے کے آئے نے آمنہ دلال علیہ السلام میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا حیا جڑا ہے سارے نبی بھی کر رہے نے نبی دی عظمت نو سارے نبی بھی مان دے پے نے کتے لکھیا سنو اللہ دا قرآن اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ فرمان دینے ہیں میرے آدم جی اللہ جی کی حکم ہے میرے نو جی اللہ جی کی حکم ہے میرے او نبیوں میں تواڈے سراں تے نبوتاں دے تاج پہنا دیاں نبوتاں دیاں پگاں تواڈے سر تے سجا دیاں تانوں کتاباں دے دیاں اللہ جی کی کرنا فرمایا تواڈیاں نبوتاں دا سکہ کائنات تے چلدا ہووے تواڈیاں کتاباں دا نظام نافذ ہووے اللہ فرماندے نے تانوں میں عزتاں دتیاں ہون ایک آن والا آ جائے آمینہ دا لال آ جائے پیکر حسن و جمال آ جائے صاحب شرف و کمال آ جائے ساری کائنات دا سردار آ جائے ایک ایسی شخصیت آ جائے جدا حیا آسمان دے فرشتے بھی کر دینے جدا حیا جنگل دے درندے بھی کر دینے جدا حیا پہاڑ تے کینکر بھی کر دینے اے میرے نبی ہو ایک آن والا آ جائے جیڑا احد پہاڑ دے پتھر نال پیار کردہ تے احد پہاڑ دے پتھر میرے محمد نال پیار کر دینے اللہ جی آ جائے تے کی کرنا ہے فرمایا جدوں او آ جائے او دوں پاویں تسی نبی ہو تواڈیاں نبوتاں دا سکہ نہیں چل سکدا تواڈیاں کتاباں دا نظام نہیں چل سکدا اہل خیرات دائے ہو اہل علم آئے ہو سیانیاں دا اجتماع ہے میں ایمانداری نہ تواڈے کولوں فیصلہ لینا چاہنا وا ایمانداری نہ فیصلہ دیا جے جدوں نبی آمنہ دا لال آ جائے او دوں کسے نبی دی نبوت نہیں چل دی کسے نبی دی کتاب دا نظام نہیں چل دا او جتھے نبیاں دی نہیں چل دی نبیاں دیاں کتاباں دی نہیں چل دی جدو آمنہ دا لال آ جائے او دو کسے امتی دی نہیں چلے گی جدو آمنہ دے لال نل قرآن آ جائے بخاری آ جائے مسلم آ جائے ترمذی آ جائے او دو کسے دی فقہ بھی چل سکدی او گج کے بولو چل سکدی او تو انو چاہ پہلوں پیالاں گے دے پھر بولنا جے چل سکدی نہیں چل سکتی آمنہ دے لال نو نبی بھی پہچان دینے آ تیری ملاقات نورانی مخلوق نہ کرواندہ جاواں آمنہ دے لال فرمان دینے ایک فرشتہ انج کر کے اللہ رب العالمین اگے عرضاں کردہ ہے سونیا ربا میں دنیا تے جانا چاہنا ہے اللہ فرمان دینے کی کرن جانا ہی اللہ سونیا میرا جی کردہ ہے انج مسجد نبوی ہوئے تیرا نبی آخر الزمان بیٹھا ہوئے میرا دل کردہ سامنے بے کے تیرے نبی تے درود پڑھ کے آواں آئے آئے
میں تیرے نبی تے سامنے بیٹھ کے درود پڑھ کے آواں تے اللہ کی آندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میرا نبی او نبی ہے میرا نبی او نبی ہے جدے تے آسمان دے فرشتے بھی درود پڑھ دے نے اللہ بھی درود پڑھ دا ہے میرا نبی او نبی ہے جدی ذات ورگی ذات کائنات وچ کوئی نہیں اور پھر میں کہنا چاہنا حسن و حسین دے نانے دی حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے اگلے دن نا نیٹ دے اتے فیس بک دے ایک بابا ایک لت نہ ہوئے تے ہوئے مولوی تے مان نہیں تے جدیاں دو میں نہ ہونو کہ میں مان ہو سکتا ہے دو میں لتاں مزور تے پتہ کی آندہ ہے آندہ تساں دے نبی دی عظمت لوکاں نو دسی نہیں تساں تے ایتا ہی او پڑیاں نے جدے چے کل انما انا بشر مثلکم لو کو گل ہے کرنا لی قرآن دی توہین پیا کردا ہے آندا قرآن وچوں ایتا ہی او پڑھ دے نے جدے چ نبی دی توہین ہے او قرآن تے الف لام میم تو لے کے والناس دی سین تک سارا ہی میرے مصطفیٰ دی عظمت بھریا ہے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سونے نبی دے سونے گرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سونے نبی دے سونے گرانے دی نہیں ملدی مثالے اور رب نے نبی دا شان ودایا اور رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا توجہ رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس خزانے دی قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثالے دشمن سی ایک بڑھری مائی دشمن سی ایک بڑھری مائی اس دی بھی گٹھڑی نبی نے اٹھائی اس دی بھی گٹھڑی نبی نے اٹھائی دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے فرشتہ کی آندہ اللہ میں زمین تے جانا تے جا کے تیرے نبی تے سلام پڑھنا درود پڑھنا اللہ فرمان دینے میرے فرشتے چلا جا میں تیری خواہش پوری کر دینا لیکن ایک گل یاد رکھی جدو آمینہ دے لال کل حاضری ہوئے نا اتھے جا کے میرا بھی ایک سنیا دے دے اللہ جی توڑا کی پیغام پہنچانا ہے توڑا کی حکم دینا ہے میرے اللہ فرمان دینے میرے سونے نو جا کے آکھیے تیرا رب کہندہ ہے جدو میں جنت آباد کرانگا جنت دے اندر سرداری عورتاں تے تیری بیٹی فاطمہ دی ہوئے گی تے جنت دے اندر نوجوانہ دے سردار جڑے نے وہ تیرے حسن و حسین ہونگے حضرات میں دسنا کی جانا جدے بارے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ایک ایسی شخصیت ہے جنہوں میرے نبی بھی جان دینے پہچان دینے فرشتے بھی پہچان دینے فرشتے بھی محبت دا اظہار کر دینے فرشتے بھی حیا کر
کر دینے اور میں قربان جاواں اے جڑے درخت نے درخت اے بھی میرے پاک پیغمبر دا حیا کر دینے اے درختاں والا واقعہ تے میں تانوں ضرور سنا کے چھڈنا ہے پاویں مینوں انتظامیہ آکھے تو پیچھے ہو جا میں پھر بھی پیچھے نہیں ہونا اللہ دے پاک پیغمبر جناب محمد مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے اہل حدیث دا عالم جتھے مردی ہوئے چھوٹا ہوئے بڑا ہوئے اللہ ذوالجلال دی قسم ہے نہ او قرآن چو بار گل کردا ہے نہ نبی سلطان دی حدیث تو بار گل کردا ہے اور یاد رکھیا جے ساڈیاں زندگیاں دے اندر اللہ دے فضل و کرم دے نال جیڑا وی مولوی کتاب و سنت دے خلاف بات کرے گا اسی او دا منہ بند کر کے رکھ دیاں گے انشاءاللہ حدیث کی واقعہ ہوندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام قضائے حاجت واسطے نکلے بستی چو باہر نکلے پردہ کوئی نظر نہیں آندہ میرے آقا فرماندے نے میرے اسے ابھیو پردہ کو نظر نہیں آ رہا اچانک وادی دے کنارے تے میرے پاک پیغمبر نے ایک درخت ویکھیا ہے میرے آقا اس درخت دے کول ٹر جاندے نے جا کے میرے پاک پیغمبر علیہ السلام نے دی ٹہنی نو پکڑ لیا ہے ٹہنی نو پکڑ کے میرے آقا فرماندے نے ان کا دی علیہ بإذن اللہ دے حکم نال کی دے حکم نال اللہ دے حکم نال نبی دا موجدہ ہے اللہ دے حکم نال موجدے دے اندر قدرت عرشاں والے خدا دی ہوندی ہے ہاتھ وقت دے نبی دا ہوندا ہے فرمایا ان کا دی علیہ بإذن اللہ دے حکم نال میرے نال ٹر ہے اللہ ذوالجلال دی قسم جس نبی دی ختم نبوت واسطے اساں میدان سجایا ہے اس نبی دا حکم سن دے آئی درخت انج ٹردہ ہے جے میں مالک دے پیچھے اونٹ چل دائے درخت نو پڑیا ٹہنی دے اتوں میرے پاک پیغمبر ایک دوسرے درخت لاگے ٹر جاندے نے انہوں بھی فرمایا ان کا دی علیہ بإذن اللہ اس درخت نو بھی نال لیا تے میرے پاک پیغمبر علیہ السلام لے کے او دونہ درختاں نو مخصوص جگہ تے پہنچے اوتھے جدوں آئے نا تے میرے آقا فرماندے نے دوویں درخت آپس وچ مل جاؤ حدیث چاہندا دوویں آپس وچ مل جاندے نے ایک جان تے ایک مٹھ ہو جاندے نے او درخت نو بول بول کے کہہ رہا ہے اپنے رشتہ داراں نال مل کے رہا کر نبی کہندا رشتہ داریاں توڑیا نہ کرو نبی کہندا رشتے ناتے توڑیا نہ کرو جماعتاں نو مضبوط کریا کرو جماعتاں نالوں وکھ نہ ہویا کرو او جڑا درخت نالوں پتا لے جاندا سک جاندا اونوں کوڑے اندر سٹ دتا جاندا او دا مل کوئی نہیں جی رہندا درختاں نے نبی دی بات سنی ہے فوراً آپو وچ مل جاندے نے سانو نبی کہندا مل ملاب کر کے رہو اسی ایک دوجے نہ ملدے نہیں نہ بینا اسی تے انہاں دیاں فوتگیاں تے بھی نہیں جانا اساں تے انہاں نو شادی تے بھی نہیں بلانا اے مسلمان دا وتیرا نہیں جتھے نبی بٹھائے اوتھے بیٹھ جاؤ جتھے نبی چلائے اوتھے چل پو حضرات میں عرض کی کرنا چاہنا کائنات دیو لوگو گل بڑی پیاری جے نبی پاک نے درخت دیاں ٹہنیاں نو بڑھیا انج کر کے اولا کیتا قضائے حاجت کیتی اے حدیث پاک اندر مینوں چوک چ کھڑیا کر کے پوچھو مینوں میدان چ پوچھو مسجد پوچھو میں تانوں کتاب بھی دساں گا حدیث دی عربی عبارت بھی بکھاواں گا لیکن میں پوچھنا چاہنا انہاں مولویاں کولوں جنہ اپنے کولوں وعدہ کر کے آکھیا جدوں نبی قضائے حاجت کر کے واپس لوٹے ہے صحابی نس کے اس جگہ تے پہنچے فیس بک دے اوتے اے سارا کچھ درج ہے نیٹ تے چاڑ دیتا چاڑن والیاں ایک بزرگ نے داڑھی رکھی ہے تے بیان کردے نے اے جی صحابہ نسے نسے گئے نبی پاک پہنچے نے تسی کدھر آئے ہو آقا جیڑی تساں قضائے حاجت کیتی اسی انہوں کھان واسطے آئے ہیں کہہ دیو استغفر اللہ اے نبی دے یاراں دی توہین نہیں اے جی امی عائشہ صدیقہ اور نبی دی شان ہوئے جڑی رب دا قرآن بیان کردہ جڑا مولوی بیان کردہ ہو سکدی اور پھر میں دے کیا کرنا ساری کائنات دے علماء ساری کائنات دے اتقیاء ساری کائنات دے بلاغا ساری کائنات دے خطیب مل جان نبی دی عظمت تے شان بیان کرن لگ جان حق ادا نہیں ہو سکدا اور ویکھو نا ایک شان نبی دی عظمت مولوی بیان کردہ پیر بیان کردہ محترم
متحد بیان کردا ہے کوئی ساڈا بڑا بیان کردا ہے ایک شان ہووے جڑی عرشاں والا خدا اپنی قرآن وچ نبی دی شان بیان کردا ہے اور میں نبی دی عظمت بیان کر رہا کوئی کمال نہیں میرے بٹ صاحب بیان کرن کوئی کمال نہیں ابو بکر قمر صاحب بیان کرن کوئی کمال نہیں میری جماعت دی جند جان مفتی کفایت اللہ شاکر شان بیان کرے کوئی کمال نہیں میرے امیر محترم پروفیسر حافظ سعید میر صاحب بیان کرن کوئی کمال نہیں اور نارووال دی لبرٹی بازار چونے والے کمال اس چیز دا نہ ہے شان مصطفیٰ ہوئے تے بیان عرشاں والا خدا کرے کمال اس چیز دا نہ ہے اس واسطے نبی دی شان ہو بیان کرو جیڑی رب نے اپنے قرآن چ بیان کیتی ہے ساری زندگی بیان کر دے رہی ہے ماشاءاللہ قائدین تشریف لے آر چکے نے وہ آگے نے تو میں ہوں انشاءاللہ چلنا زندگی رہی تو پھر سی اہلم وسالن مرحبا تو سانا کو مزہ نہیں آیا نعرے دا یار ایڈے ٹھلے ٹھلے نعرے نہ مارے کر شروع تو ہی ایڈے ٹھلے ہو گئے تو بعد کی بنے گا نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عبدالوحید بٹ صاحب عبدالقدیر فروقی صاحب پروفیسر حافظ سعید میر صاحب تسی سارے بھی زندہ باد. السلام